اجنی سلوات پڑھنا عظیم عبادت ہے، مل کے بلند آواز میں کرو اللہم دعا ہے پروردگار عالم مالک پانیان دا پرخلوص اہتمام حسین بادشاہ اپنے دربار میں قبول فرما دے۔ اجنی بھائی کسی تعداد ہے جتنے خوشی سہدان صدات میرے صدات تشریف فرماؤ سارے مل کے ہمیں ناکھو کیونکہ تھوڑا باروی امام فرمیندائی جدہ مومن میرے داد حسین دے ذکر چباندائی میں نرجس دا پتر اس انتظار چرانا ایکو جو منگے تے میں عطا کر کربل دا یوسف دیوان صدقہ مالک پی اولادا نو اولاد نرینا عطا فرماوے علی بن الحسین دی عزت دا صدقہ مالک پہ مارا نو صحت عطا فرماوے علی بن المسرزہ دی پاک نلائن دا صدقہ مالک توڑی رزق کی جزا فرماوے جتنے صدات غیر صدات تشریف فرماؤ سر مل کے ہمیں ناکھو مالک رحمان اللہ تینو حسین بادشاہ دے آخری سیدہ دا واسطہ 12.5 ہادی دا جزا فرما اس تے جناب عالیہ یسین تے با آوازی بلند سلام اجازت ہے کہ نوکری شروع کی جاتی ہے ایڈنٹ بھائی پیچھے بیٹھے ہیں دو قدم نیاز حسین کیا جو تاکہ ماحول بن جائے مہربانی اسی جڑا بندہ حسین بادشاہ نو اپنا امام تسلیم کر دے دو قدم اگے آ جائے مہربانی نیاز حسین دو قدم اگے آ جاؤ تاکہ ماحول بن جائے میں 2:17 تھوڑے حوالے کر لوں مہربانی اسی صلوات بلند آواز میں پڑھو اللہم اجازت ہے جنہوں کی شروع کی تھی جاتی ہے گزارش ہے لمحہ عبادت چوز رہے اور جتنی دیر پڑھا یا جتنا وقت گزرے اس دے دربار قبول ہو گئے جڑا ممبر تے باسی یارہ امام محسوس ہو سا میں اپنی مجلس دا آغاز علی بادشاہ دے جملے تو کرنا چاہتا سرکار میں پتہ لگ جیسی انہوں پڑھنا چاہی دا کیا حسین دی عزت دی قسمیں سید الانبیاء دے کول بندے کٹھے ہو کے آگئے بادشاہ پر ممبر دے وارد تشریف فرمائے انہوں نے کوئی اجازت لے کے پہلی سطر توڑے حوالے کرنا چاہتا ہے بابا جی سید الانبیاء دے کول بندے کٹھے ہو کے آگے انہوں نے کہا یا رسول اللہ اگر بندہ بندے جو بیٹھا ہوئے کسے جا کسے مقام کسے ڈیرے تے بندہ بیٹھا ہوئے کسے محفل کسے مجلس جو بندہ بیٹھا ہوئے بندے نے پتہ کہ میں لگسی انہاں چو حلالی کیڑا ہے حرامی کیڑا ہے کیا بات ہے چچا انہاں حداں دی خیر ہوئے بھائی انہاں حداں دی خیر ہوئے بھائی ادھا سرکار اگر بندہ بندے جو بیٹھا ہوئے کسے جا کسے مقام کسے ڈیرے تے بندہ بیٹھا ہوئے اس تو جلدی ہو بھی نہیں سکتی حسین دی عزت دی قسم میں بندے سید الانبیاء دے قدمہ دے ہاتھ لایا اس کے سرکار دسو تے صحیح بندہ بندے جو بیٹھا ہوئے کسے جا کسے مقام کسے ڈیرے تے بندہ بیٹھا ہوئے کسے مجلس جو بندہ بیٹھا ہوئے بندے نو پتہ کہ میں لگسی انہاں چو حلالی کیڑا ہے حرامی کیڑا ہے حسین دی عزت دی قسم میں سید الانبیاء دے چہرے تے کائنات دیاں خوشیاں آئیاں جتنے سنشکہ صحابان بیٹھے ہو سید الانبیاء مسکرا کے ادنے سوال دا جواب بھی بڑا آسان ہے اس کے سرکار کی میں فرمایا اگر بندہ بندے جو بیٹھا ہوئے کسے جا کسے مقام تے بندہ بیٹھا ہوئے بندے نے اندازہ لمنا ہوئے انہاں چو حلالی کیڑا ہے حرامی کیڑا ہے فرمایا او بندہ انج کرے میرے بھرا علی دا ذکر کرنا شروع کر دے فرمایا جس بندے دا چہرہ کرنا دیا بابا جی جس بندے دا چہرہ کھل جاوے جملہ سنے فرمایا جس بندے دا چہرہ کھل جاوے سمجھ لوے اے حلال زادہ ہے جس دی پیشانی تے پسینہ آ جاوے سمجھ لوے اے حرام زادہ کیا بات ہے بھائی مل کے بھائی فرمایا جس تا چہرہ کھل جاوے سمجھ لوے اے حلال زادہ ہے جس دی پیشانی تے پسینہ آ جاوے سمجھ لوے اے حرام زادہ اچھا بھائی حسین بادشاہ کی تعریف پڑھی میں بھی حسین بادشاہ کی ایک سطر فضیلت ہی پڑھنا چاہتا ہے بھائی نہیں پتہ حسین کیا ہے حسین بادشاہ ساڑی جرت طاقت و بساط ہی نہیں ہے سیدھا سی یہ حسین کیا ہے حسین دی عزت دی قسم ہے ساڑی جرت ہی نہیں سرکار ساڑی طاقت ہی نہیں ساڑی بساط ہی نہیں اسی حسین بادشاہ دا ذکر بیان کر سکیے بادشاہ ممبر دے وارد تشریف فرمائیں حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ سرکار حسین بادشاہ بیان کرن واسطے محمد مصطفیٰ ہونا چاہیے ہے نہیں کیا بات ہے بھائی مل کے یار مل کے سرکار ساڑی جرت نہیں اسی حسین بیان کریں بھئی حسین بادشاہ بیان کرنے واسطے محمد مصطفیٰ ہونا چاہیے ہے جتنے بزرگ بیٹھے میری سطر دی تائید کرے حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بابا جی حسین بادشاہ بیان کرنے واسطے علی بادشاہ ہونا چاہیے ہے
چلو جس بندے دا بھائی اجے بھی حد بلند نہیں ہویا حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بیان کرن واسطے حسن امیر ہونا چاہیدا ہے اینا حتن خیر جڑا بندہ حسینیت دا پرچار کر سکدا ہے بھائی جڑا حسین دا پرچار کر سکدا ہے حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بیان کرن واسطے عباس ہونا چاہیدا ہے اینا حتی دی خیر ہوئے بھائی جڑا حسینیت دی تائید کر سکتے ہیں بابا جی حسین بادشاہ بیان کرن واسطے جناب محمد باقر ہونا چاہیدہ ہے چچی جس بندے دا آج بھی حد بلند نہیں ہویا حسین بادشاہ بیان کرن واسطے جعفر صادق ہونا چاہیدہ ہے حسین دی عزت دی قسم ہے بابا جی حسین بادشاہ بیان کرن واسطے علی رضا ہونا چاہیدہ ہے چلو جڑا آج بھی نہیں بول سکے اس نے حسینیت بولن دے بابا جی دعوت پہ دے دائی حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بیان کرن واسطے موسیٰ کاظم ہونا چاہیدہ ہے اینا حتی دی خیر ہوئے انہاں دی حتاں دی خیر ہوئے بھائی جڑے حسینیت دی تائید کر سکتے ہیں حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بیان کرن واسطے جناب محمد تقی ہونا چاہیدہ ہے بابا جی حسین بادشاہ بیان کرن واسطے علی نقی ہونا چاہیدہ ہے حسین دی عزت دی قسم ہے حسین بادشاہ بیان کرن واسطے جناب حسن عسکری ہونا چاہیدہ ہے اور جڑے ملنگ مزاج بیٹھے ہو حسین بادشاہ بیان کرن واسطے امام زمن ہونا چاہیدہ ہے سرکار نہیں پتا حسین کیا ہے حسین دے مقام دا نہیں پتا کائنات دی قیمت دی سطر ہے جڑی تواڈے حوالے کرنا چاہتا ہے پائی جس دے سجدے چ اللہ دی کل حقیقت چھپی ہوئے شریعت جو سے حسین حسین ابن علی یاد کیا بات ہے بھائی مل کے یار کیا بات ہے بھئی جس دے سجدے اندر جس دے سجدے اندر تھوڑی آواز ہے بھئی جس دے سجدے اندر اللہ دی کل حقیقت چھپی ہو شریعت جو سے ہستی نو حسین ابن علی یاد اچھا بھائی اللہ نو منن واسطے شرط کیا ہے بندہ موحد ہوئے مشرک نہ ہوئے بولو نا بھائی اللہ نو منن واسطے شرط ہے جتنے سنی شیعہ صحبان بیٹھے بندہ موحد ہوئے مشرک نہ ہوئے سید الانبیاء نو منن واسطے شرط ہے بندہ مسلمان ہوئے کافر نہ ہوئے اور جڑے چپ کر گئے ہو حسین دی عزت دی قسم ہے علی بادشاہ نو منن واسطے شرط ہے بندہ مومن ہوئے منافق نہ ہوئے اوئے اوئے انہا حتا دی خیر ہوئے بھائی انہا حتا دی خیر ہوئے بھائی اللہ نو منن واسطے شرط ہے بندہ موحد ہوئے مشرک نہ ہوئے سید الانبیاء نو منن واسطے شرط ہے بندہ مسلمان ہوئے کافر نہ ہوئے اور عزت علی دی قسم علی بادشاہ نو منن واسطے شرط ہے بندہ مومن ہوئے منافق نہ ہوئے اور اتنے بڑے سنی شیعہ صحابان دی موجودگی کھڑ کے دپے ہیں بابا جی حسین بادشاہ نو بیان کرن واسطے حسین بادشاہ نو منن واسطے کسے مذہب دی نہیں کسے فرقے دی نہیں حسین نو منن واسطے بندے دا عقل و غیرت مند ہونا ضروری ہے اوئے ہوئے مل کے بھائی مل کے حیدری انسان دا اندرو غیرت مند ہونا ضروری ہے ہر غیرت مند بندے دے امام دا نام حسین ہے اور حسین بادشاہ دی اسی مدحت بیان کر ہی نہیں سکتے ساڑی جرت نہیں اسی حسین بادشاہ بیان کریے حسین کریم الجپال ہے اچھا لوگ حسین دا یزید نہ تقابل کر دیں سرکار بھئی حسین کیا ہے یزید کیا ہے حسین کیا ہے یزید کیا ہے بھئی بندہ بولے جس بندے دا عقیدہ مل رہا ہوگے دوجہ بندہ بھئی نہ بھی بولے تو فرق نہیں پوندا بھئی حسین کیا ہے یزید کیا ہے حسین کیا ہے یزید کیا ہے عزت علی بادشاہ دی قسم ہے حسین تے یزید وچ بس اتنا فرق ہے یزید تھا حسین ہے اوئے ہوئے نہ ہتا دی خیر ہوئے یار ان نہیں مل کے حیدری بولن دی کیا بات ہے تسی جیو بھائی حسین ہے یزید تھا اور حسین رہے گا سکھالن انگریز جرمن دائی ہو سکے میں ساری رات سوچ دا رہے ایک یزید بار بار کیوں ہے حسین واحد تنہا کیوں سکھالن آدھا جدہ میں صبح اٹھیا میں نے پھر پتہ لگا یزید دی ماں جائیاں کئی فحاشا اور تہائیاں کئی ہوندیاں پئیاں تے کئی ہوندیاں راسن حسین تو پہلے نہ کوئی فاطمہ آئی ہے اوئے کیا بات ہے کیا بات ہے انہا حتہ نو سلام ہے ہو سکے حسین تو پہلے نہ کوئی فاطمہ آئی ہے نہ کوئی یاسین اور ایسا کہ میں رب کو نہیں مانتا سکالے رکھے میں رب کو نہیں مانتا پھر پیادے میں رب کو مانتا ہوں پہلے آدھے نہیں مانتا
پھر آدھے مانتا ہوں. تیسری لائن جو اس نتیجہ دے چھوڑا ہے آدھے میں رب کو اس لیے مانتا ہوں کہ اسے حسین ابن علی مانتا ہے. کیا بات کیا بات یا آدھے میں رب کو اس لیے مانتا ہوں کہ اسے حسین ابن علی مانتا ہے. ساری جرت نہیں انہوں نے فضیلت بیان کری. اچھا ہندوؤں دے ایک پیشوا گزرے شریک ریشن میں ایڈا سونا ماحول ویکھ کے میں صدر تواڈے حوالے بابا جی بڑی قیمتی صدر تواڈے حوالے کرنا چاہتا ہے. گھر بیٹھ سوچے تھوڑا پتر پڑھ کے گیا سرکار ہندوؤں دے ایک پیشوا گزرے شریک ریشن اس دی اپنے ماموں کنش دے نال جنگ ہوئی ہے. شریک ریشن دی اپنے ماموں کنش دے نال جنگ ہوئی ہے. جدوں اس دی اپنے ماموں نال جنگ ہون لگی نا اس دے ماموں دے فوجیاں دی تعداد ہے لکھاں وچ. اس دے فوجیاں دی تعداد ہے 313. اوئے ہوئے میں گل تھوڑے حوالے کر گیا بھائی. بادشاہ جی تھوڑے کو خصوصی دعا لو. اس دے ماموں دے فوجیاں دی تعداد ہے لکھاں وچ. اس دے فوجیاں دی تعداد کتنی ہے سرکار 313 جتنے جوان بیٹھے ہوئے. اچھا جدوں اس دی اپنے ماموں نال جنگ ہون لگی نا اس نے ایک قاصد تیار کیتا. اس نو آدھا میرے ماموں نو جا کے آکھ مینوں چند لمحے دی اجازت دیتی جاوے. اس دے بعد بے شک سڑ دے حملہ کر دے. چند لمحے دی اجازت مل گئی. بڑا لمبا جوڑا پارٹ ہے مہا بھارت. اس دے ماں پیو نو جیل وچ کر دیتا گیا. سارے پڑھے لکھے حضرات سارے جانتے ہیں. اچھا جداں چند لمحے دی اجازت مل گئی شری کرشن زمین تے بیٹھا. سرکار اللہ درجات بلند کرے علامہ اظہر حسن زیدی صاحب اللہ مقامہ ہو. میرے جے کروڑا ذاکران انہاں جے ایک بن دے آئے. سرکار انہوں کو کسی بندے پوچھے کہ آپ بات پر زور کیوں نہیں لگاتے. انہوں نے فرمایا بات پر زور وہ لگاتا ہے جس کی بات میں زور نہ ہو. بھائی میں ایٹی بڑی سطر انہوں نے حوالے کرنا چاہتا ہے. چاچا شرط بندے دے دل وچ علی وسدا ہوے حسین دی عزت دی قسم ایٹی بڑی سطر تواڈے حوالے کرنا چاہتا ہے. میں بابا جی جبریل آ کے داد کاٹا ہے ایٹی بڑی سطر تواڈے حوالے کرنا چاہتا ہے. حسین دی عزت دی قسم شریک کرشن زمین تے بیٹھ کے دو میں ہاتھ بلند کیتے. سرکار میں بندہ ویکھنا آیا بھی تو اس دا ہاتھ بلند نہیں ہوتا. ہاتھ بلند کر کے نا شری کرشن آدن اوم ایم ہریم شریم. جی جی شری کرشن آدن اوم ایم ہریم شریم کریم بربرم پرمیشور مقصد کاریانی شدی مم کرو آبدی مم نواریو سے گرم ابھی دکھ سکھ سمپتی پراوتی مم کرو کرو سہا. ترجمہ کرا ناد علیم مظہر اللہ جائے. ایڈی بڑی صدر سرکار تو حوالے کر گیا. کیا بات ہے چچا کیا بات ہے سرکار. انہاں ہاتھوں میں سلام بادشاہ شری کرشن کھڑے آدھے نو میم ہریم شریم کریم بربرم پرمیشور مقصد کاری یعنی شدی مم کرو آبدی مم نواریو سے گرم ابھی دکھ سکھ سمپتی پراوتی مم کرو کرو سہا. آدھن اے ایشور اے پرمیشور تجھے تیرے پیارے کا واسطہ. اوئے ہوئے جڑے بندے سن سکتے ہو بھائی. آدھن اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ. چلو جس نو اجے بھی نہیں سمجھ آئی. اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ تجھے تیرے پیارے کی ایک کنیا یعنی بیٹی کا واسطہ. اوئے ہوئے کیا بات ہے بھائی. انہاں ہاتھوں کو سلام ہے بھائی. اے ایشور اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ تجھے تیرے پیارے کی ایک کنیا یعنی بیٹی کا واسطہ اور اے ایشور تجھے اس کنیا کے پتی کا واسطہ. اوئے ہوئے سرکار جس بندے نو اجے بھی نہیں سمجھ آئی اس تو بھی آسان کرا. آتا اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ تجھے تیرے پیارے کی ایک کنیا یعنی بیٹی کا واسطہ اس کنیا کے پتی کا واسطہ اور اے ایشور اس کنیا کے پتی اور پتنی کے دو سپتروں یعنی دو بیٹوں کا واسطہ. اوئے ہوئے کیا بات ہے. مل کے کیا بات کیا بات مل کے آدھا اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ تجھے تیرے پیارے کی کنیا کا واسطہ
اس کنیا کے پتی کا واسطہ، اس پتی اور پتنی کے دو سپتروں یعنی دو بیٹوں کا واسطہ. اگے بابا جی اگے کھڑے آ دینا حسین دی عزت دی قسم ہے اگے کھڑے آ دینا. اے ایشور تجھے تیرے پیارے کا واسطہ، تجھے تیرے پیارے کی ایک کنیا یعنی بیٹی کا واسطہ، اس کنیا کے پتی کا واسطہ اور اس پتی اور پتنی کے دو سپتروں یعنی دو بیٹوں کا واسطہ. اگے دینا اے ایشور تجھے سنسار کے سب سے بڑے مندر یعنی کعبے کا واسطہ اور اس میں آنے والے تیرے روح مجسم کا واسطہ. میری مشکل کو حل کر دے. کیا بات ہے، کیا بات قانون ملتا ہے. میں اس علی کی بات کرتا ہوں اے انبر جس علی کا محمد سے خون ملتا ہے. نعرہ اتنا سونا تسی بولے حسین دی عزت دی قسم ہے تواڈے واسطے تو 17 ذہنی جا گئی ہے نا. حسین دی عزت دی قسم ہے جتنے ملنگ مزاج بیٹھے ہو آج اپنے ملنگوں کی زبانوں پہ بھائی ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے. سرکار چوک بازار ہوے گلی ہوے دشمن دا علاقہ ہوے آج اپنے ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے. جہاں نور ولایت ہو وہاں دل کالے نہیں ہوتے. ارے برے دربار میں بھی سب نے بدلایا دنیا کو باطل سے جو ڈر جائے علی والے نہیں ہوتے. اوئے ہوئے مل کے بھائی سرکار ملنگوں کی زبانوں میں کبھی تالے نہیں ہوتے. جہاں نور ولایت ہو وہاں دل کالے نہیں ہوتے. برے دربار میں بھی سب نے بدلایا دنیا کو باطل سے جو ڈر جائیں علی والے نہیں ہوتے. اور ادب یہ مست ملنگا نو بھائی یہ دنیا یہ میں پاگل کہندی ہے. ایک سطر چلو اور توڑے والے کرا دا پہ اس مست ملنگا نو یہ دنیا سرکار اے میں پاگل کہندی ہے. نہ کچھ لینا نہ کچھ دینا اے میں کور دی رہندی ہے. سچی گل کرا میں سچی منہ تے رہندی ہے. ملا نالوں چگنی چنگی علی دا نا تے لیندی ہے. کیا بات کیا بات کیا بات. بھائی انہاں دے فضائل دا نہیں پتا. اچھا اللہ درجات بلند کرے. بھائی علامہ امیر افضل راکڑ صاحب دے علامہ امیر افضل راکڑ صاحب دے مرحوم دے او فرمیندے ہوندے آئے جنہیں کتے نو دہی نہیں نہ پچدی حرامی نو علی نہیں پچدا. اوئے ہوئے کیا بات ہے. بھائی علی بادشاہ ساری ضرورت ہے کہ اسی علی بادشاہ بیان کر سکتے. اسی انہاں دی بدعت بیان نہیں کر سکتے جنہ دے نوکر سمجھے جناب. سرکار کیا بات ہے. کوئی سورج نو چڑھن نہیں دیندا کوئی لہن نہیں دیندا کوئی بدلاں تے سواری کردا. بھائی انہاں دے نوکر سمجھے چ نہیں آندے لوگ انہاں نو سچیندے ود. دیکھو نا دیکھو حجاج دربار ہے نا اس دا حجاج بن یوسف دا تے حلیمہ سعدیہ دی پوتری سامنے کھڑی قید ہو کے ہو سکے حجاج میں نے کیوں قید کیتا ہے. حجاج آتا ہے میں نے سپاہیاں دسیا تو آدھی ہیں جو علی فلاں تو افضل علی فلاں تو افضل علی فلاں تو افضل. ہو سکے حجاج میری تے جرت ہی نہیں جو میں اکھاں علی فلاں تو افضل فلاں تو افضل فلاں تو افضل فلاں تو افضل. ہو سکے تو نہیں آکھیا ہو سکے میں انج نہیں آکھیا جو علی فلاں تو افضل فلاں تو افضل فلاں تو افضل فلاں تو افضل. ہو سکے تو آکھیا کہ ہو سکے میں تے یہ آکھیا جو بعد از محمد علی انبیاء تو افضل ہے. اوئے ہوئے کیا بات ہے بھائی کیا بات ہے سرکار. اچھا دیکھو ولید بن عتبہ دا دربار ہے تے مسیب مومنہ کھڑا ہے. ہو سکیا مسیب حسن حسین افضل یا جڑے میرے دو میں پتر بیٹھے اے افضل. میں بڑی بڑی گل کرنا چاہتا ہوں. ہو سکیا دس حسن حسین افضل یا میرے جڑے دو میں پتر بیٹھے افضل. ہو سکیا تو جواب نہ دیتا میں تیرا سر پدن نالوں جدا کر دے. حسین دی عزت دی قسم ہے مسیب سچ آیا سرکار بھرا دربار پہ اویدائی. ہو سکیا حسن حسین دی گل چھوڑ جڑا علی دا غلام کمبر نہیں اس کمبر دے پیرے جڑی جتی نہیں اس جتی دا جڑا تسمہ نہیں تیرے دوواں پتلاں تو افضل ہے. کیا بات ہے کیا بات ہے. علی نال مقابلہ کرنا ہے کدی سیج رسول تے سم کے دس. علی مانگ پہاڑ مصیبتاں دے ملا اپنے سینے تے کدی تھم کے دس. اوے علی تے آیا ہی وچ کعبے دے ملا
ਤੂੰ ਕਿਸੇ ਮਸੀਤ ਚ ਜੰਮ ਕੇ ਦੱਸ ਬੱਲੇ ਇਮਾਨ ਨਾਰੇ ਹੈਦਾਰੀ मालिक बड़ी जिंदगी क्या बात है बादशाह जी एडी अजमत दे मालिक आए धियां जंगलां च रुल के पल गए अली दियां धियां तुहाडी हाय कबूल करन भाई रा मेरे में हुक्म लाया है कि उस हस्ती दी शहादत दियां दो 17 पर जिस दे आसरे ते अली दियां धियां जंगलां च आईयां बल्ला हो अली दियां धियां राजी हो भाई मुसलमान ते मुसलमान रह गए सरकार जितने सुनिशिया साहबान बैठे हो मुसलमान ते मुसलमान रह गए सरकार हिंदू भी मुहर्रम करेंगे बेशक बात से मेरी 17 ने गवाही दे सर आज भी करेंगे हिंदू मुहर्रम आज भी हिंदू मुहर्रम करेंगे एक हिंदू ना पानी दी सबील लाई आई शायद इस मैं गल ये समझा सकिया मैनू अगे शायद पढ़ना ही ना पवे एक हिंदू ना पानी दी सबील लाई आई ते नालों ना दो मुसलमान गुजरे उन्हें कहा तू जो हिंदू है तू क्यों सबील लाई है जुमला सुन ले सो उस वेले हिंदू रोक कहते तू रोक सकता है क्यों जो तुसी साडा मेहमान मारे आए बल्ला भैया रसूल दियां धियां थोड़ा पुरसा कबूल करन भाई हो गई मेरे हिस्से दी मजलिस हो सके तू रोक सकता है क्यों जो तुसी साडा मेहमान मारे आए और एक हिंदू मुहर्रम करेंदा ही मैं एक सदर पढ़ा एक हिंदू मुहर्रम करेंदा ही हिंदू मुहर्रम करेंदा सरकार ते ना अज मुहर्रम दा चंद चढ़ना ही ते उस दे घर में डाकू पे ते सारा सामान लुट के ले गए जो कुछ आई सारा कुछ लुट के ले गए ते मरते उसदी जोजा नु ना बन के टुर गए सुबह दा दिहाड़ा चढ़िया ते लोगां वेखिया ते लोगां रस्सियां खोलियां ओ मर्द रोंदा है बीवी आदी क्यों रोना है अद मैं गरीब हां अद गरीबी दा वेण क्यों पई अद वेख ते सही सुबह मुहर्रम दा चंद चढ़ना है अद मेरे घर च मौला दे मातमी हो सन अद मेरे कोल खान पकाण वास्ते शाही कोई नहीं जो कुछ जई सब कुछ लुट के ले गए कितनी हाय कर सो हुसैन दी इज्जत दी कसम है उस दी बीवी आदी है तू अजे गरीब नहीं जेड़े मातमी जदा जेड़े कदरदान बैठे उस दी बीवी आदी तू अजे गरीब नहीं अद मैं जी गरीब क्यों मैं नहीं हो सके तेरा 7 साल दा पुत्र जींदा है इस नु वेच दे ओए होए अली दियां धियां ताडे चाचा राजी होवण यार जिस नु समझ आई है भाई हो सके तेरा 7 साल दा पुत्र जींदा है इस नु वेच दे हो सके मैं पुत्र वेचा मुहर्रम वास्ते हो सके हुसैन दे शिया मजलिसा करा के पुत्र मंगदे और मैं मजलिसा वास्ते पुत्र वेचा जवाब सुनिया उस वेले रो के दिए साडे ते ओना च बड़ा फर्क है अदा कीड़ा फर्क है उस वेले रो के दिए वो हुसैन दे नाने दे लगदे न असी हुसैन दे नाने दे लगदे कुछ नहीं ओ फूड़ी पा के जन्नत दे हकदार बन सकदे न असी बतूल राजी करने भला होवे यार सदका होवे यार भला होवे यार जेड़े सादा मातम पे करदे हो भाई हो सके असी बतूल राजी करनी है बाबा जी पुत्र नु नवा दवा के बाजार च ले आया सुबह दा पुत्र नु लेके आया रात दा टाइम होया पुत्र नहीं निकया जेड़े मातमी बैठे उस जमीन ते नाल कीड़ा मार के आंदे काफिर दा पुत्र आई तेरे दीन ते नहीं लगदा अजे ना जमीन ते लकीरा बदा मरेंदा या इतने तई ना एक घोड़ा सवार आया नकाबपोश बंदे खुदा पुत्र वेच नहीं हां वेचना ही कीमत सर झुका के दे इतने दे चा मेरे दादी हाड़े गुजर जावन और जेड़े मादमी बैठे हो नी दियां धियां थोड़ा पुरसा कबूल करन आदा इतने दे चा मेरे दादी हाड़े गुजर जावन उस वेले आदे ना पुत्र वेच दादी हाड़े औखे या सौखे गुजर जा सन उस वेले रो के दे मशवरा ना दे जिस दी वजह तो वेचदा पिया ओदे बगैर मेरी निभदी नहीं बल्ला होवे भाई आदा उसदे बगैर मेरी निभदी नहीं कीमत मुकर्रर हो गई पुत्र दे कान नाल ना मुंह ला के आदे मालिक नाल धोखा न करी चाचा दे मालिक नाल धोखा न करी हुसैन ओ कम पसंद नहीं करदा जिस विच धोखा आ जावे बाबा जी टुर पिया सामान लेके घर च आ गया पुत्र दे दिता ते सुबह मौला दे मातमी आए ना ते किसे दे सामने खाना पेश करदा है किसे दे सामने पानी पेश करदा है अध रात दा टाइम होया ते उसदी बीवी ना वेड़े च बैठ के आदी है हाय गरीबी अते कौन गरीब आदि हुसैन गरीब उस वेले आदा जी तेनू पुत्र दी वजह तो रोनी पई है ते ना वेचे पुत्र आदि मैं पुत्र नु नहीं मैं हुसैन दी किस्मत नु रोनी आ
ادب حسین دی قسمت نو کی ہویا ادی ویکھتے سہی 7 سال دا آئی مولا دے ماتمی ہوندے آئیں کسے دے سامنے کھانا پیش کردا آئی کسے دے سامنے چچا بھلا ہوئے علی دی جائیے راضی ہوئے کسے دے سامنے پانی پیش کردا آئی حسین دی عزت دی قسم ہے جو ایو گلاں کر کے سانپے اد رات دا ٹائم ہویا جدا دوویں سانپے نہ تے صبح دا دہاڑا چڑھیا دروازے تے دستک ہوئی اور جڑے بعد بھی بیٹھے جدا اس دی زوجہ دروازہ لہایا ڈٹھا تے پتر آیا بیٹھا ہے جلدی نال جا کے اپنے شوہر نو اٹھایا آدھی جلدی کر اٹھ تیرا پتر نہ سایا اس ویلے جلدی نال پتر نو آدھا میں جو تینوں آکھے مالک نال دھوکا نہ کریں آدھا بابا بھائیاں گلاں بعد وچ پوچھیں آدھا اماں تے کل وہڑے چ بیٹھ کے آکھے حسین تیری قسمت آدھی ہاں میں آکھیا پتہ نہیں کس بندے نو سمجھ آئی ہے آدھی ہاں میں آکھیا آدھا پتہ نہیں اماں کیڑے جنگل وچ گھوڑا بجائی ہوندا اس ویلے گھوڑے دی آواز رو کے آدھی ہائے زخمی میں آکھیا کون زخمی آدھائی حسین زخمی اس ویلے ماتم کر کے آدھائی پیو نو آکھی اسی نہیں جاندے جڑے سانو روون کالو اپنے پترانو روون بھلا ہوئے یار ہر بندہ ویٹ کرے بھائی فرمایا اگر کوئی پیو پوچھے نا کون ہے نکاح پوش پیو نو آکھی او علماء لائی جدا گھر وچ علم لایا آئی کتوں حسین دے جرنیل دی شہادت دیاں تو 17 پڑھا تیرے چوتھے مولا فرمیندے میرے چاچے عباس وفا دی حد کر چھوڑی تواڈے چوتھے مولا سرکار مرشد جی تواڈے چوتھے مولا فرمیندے میرے چاچے عباس وفا دی حد کر چھوڑی پوچھن والے پوچھیا مولا کیویں وفا دی حد کر چھوڑی فرمایا اے وفا تھوڑی ہے جتنی دیر تک میرا چاچا عباس زندہ رہیا میری بہن سکینہ رونی نہیں بھلا ہوئے بھائی فرمایا میرے چاچے عباس دے ٹرن دے بعد جس دا جیویں دل لائی کوئی تماچے مریندا کوئی بن پلا نے اٹھا دے بہیندا کوئی گھوڑے لال بچیندا میرے مولا فرمیندن 4 ہاشمی ایسے گزرے پوچھن والے دا نام زوری ہے فرمایا زوری 4 جرنیل ایسے گزرے جڑے ہاشمیاں دی کمر تروڑ گئے بھلا ہوئے یار اد 4 ہاشمی ایسے گزرے جڑے ہاشمیاں دی کمر تروڑ گئے اس آکھیا مولا کیڑے 4 جرنیل ہیں فرمایا پہلے جرنیل دا نام ہے حمزہ جدی لاش تے رسول ماتم کیتا ہے بلکہ رسول فرمایا جیڑی عورت میرے چاچے دے غم وچ روسی میں اس دی جنت دا ضامن ہاں بھلا ہوئے یار فرمایا تھا جی جناب حمزہ دی لاش کمر تروڑ گئی ہے رسول اللہ دی ساڑی عزت عصمت گھر محفوظ رہا ساڑی 4 دیواری دا تقدس پامال نہیں ہویا فرمایا زوری دوجے جرنیل دا نام ہے جعفر تیار فرمایا جدا جنگ موتا دے مقام تے جعفر تیار دا بازو قلم ہویا ہی نا علی نو آکھنا پہ آئی میری کمر تروڑ گئی ہے بھلا ہوئے یار بھلا ہوئے یہ نال سفر کر سکتے ہو بھائی فرمایا علی آکھے میری کمر تروٹ گئی ہے فرمایا کمر تروٹ گئی ہے یہ علی دی ساڑی عزت عصمت گھر محفوظ رہا ساڑی 4 دیواری دا تقدس پامال نہیں ہویا فرمایا زوری تیجے جرنیل نو 19 رمضان کوفے ضرب لگ گئی فرمایا زوری کمر ہاشمیاں دی تروٹ گئی ہے عزت عصمت گھر محفوظ رہا ہے جڑا بندہ دا اجے تک ہائے نہیں کر سکے وہ بندہ سر جاوے اس ویلے ماتم کر کے آدھے زوری کے دساں جڑے ویلے چوتھا لتھا ہے گھر گھر نہیں ریا جس دا جیویں دل لائی نچ نچ کے آدھا یہ آلیہ نو تو لٹنا ہے یا میں لٹنا ہے ہوڑ دا عباس ریا ہی کوئی بلہ ہوئے یار علی دیاں ججہ دیاں راضی ہو کر اتنی ہائی کرو نالا بندہ توڑا گواہ بڑھ جاوے حسین دی عزت دی قسم چلو میں اتنا آدھا بھائی اتنا آدھا پہ گئی مشک اس تو بھی آسان کرنا چاچا تیرا قد بلند چاچا میرا قد جھکا عباس آدھن میں جھکا آدھی ناوے چاچا میں نہیں چاہتی میرے دادے دی تصویر جھکے چاچا غربت آ گئی اللہ دی طرفوں میں اول لمر پیوں دی دھیاں میں زمین و حکم دینی ہوں اچھی ہو جا اس ویلے رو کیا دا نا سین تو نہ آگ تھوڑی دیر بعد تیرے پیو آکھنا جھکی ہو جا تیری بھوپھی آکھنا اونچی ہو جا پتہ زمین جنا کے علی نے پترا میرا امتحان لے آئی اور مادمی ہوئے اس ویلے فرمیندے نا میں جھکدا جناب عباس جھک دے جدا قدماں دے قریب ہاتھ ہے نا چاچے دا ہاتھ ناپ کے بوسا لے گیا دی چاچا او ہاتھ قدماں دے نہیں لوی دے جنہ وچ زینب دی چادر ہوے
او چاچا نہ ہاتھا لال تو علی دیا دیا دے برکھ سب لینا ہے اللہ ہوئے یار آخری سطرہ تے آ گئے ہیں بھائی حسین دی عزت دی قسم ہے اتھے آئی چاچے نو لائے کے جتے اکبر دی لاش دا مکہ ہویا شبیر بیٹھا شبیر دی نگاہ پئی اس ویلے نہ نجف دے منہ کر کے دن بابا علی ہن میں غریب ہویا بابا علی میرا غازی پیا ہوندا ہے جنا غازی آیا نا اس ویلے فرمایا غازی تے جنگ نہیں لڑنی تلوار مینوں دے ایک قدردانہ واسطے سرکار جملہ پڑھنا چاہتا ہے اس ویلے نا غازی باندھا باندھا زمین تے بہ گیا فرمایا غازی تو جاندا نہیں تو میری فوج دا جرنیل ہے او مادمیو جرنیل دا نام آیا قدماں دے ہاتھ لا گیا دے مولا مینوں او فوج دا بھی کھا جدا میں جرنیل آدھا ہوئے کھلی اکبر ماریا گیا قاسم دی لاش تے گھوڑے بچ گئے بلہ ہوئے یار آخری سطرہ دے آگئے ہیں بھائی بس اتنا آدھا مل گئی حسین دے جرنیل نو اجازت حسین دا جرنیل نے دریا دی منتے آیا پانی دی مشک بری آخری سطرہ کھڑا پڑھتا ہے انشاءاللہ میں پڑھ لوں تو برداشت کر لوں حسین دی عزت دی قسم میں پانی دی مشک بری واپس پہ آندائی حسین دی عزت دی قسم میں حرام زادیاں دے رخ واپس ہوئے بلہ وے یا جنے بات بھی بیٹھے ہو یار حسین دی عزت دی قسم میں اس ویلے حرام زادے تیر مارے آئے سجا بازو قلم ہویا آدھر جا سکینہ دا صدقہ جڑے مات بھی بیٹھے ہو ایک حرام زادے تیر مارے آئے حسین دی عزت دی قسم میں کھبا بازو قلم ہویا آدھر جا علی اصغر دا صدقہ او ماتمیوں مشک دے تسمے موچ پالائے نا اس ویلے ایک حرام زادے مشک دے تیر مارے آئے او ماتمیوں پانی نہیں رڑیا پاس دی 32 سالاں دی محنت روڑ گئی ہے اس ویلے گھوڑے دے گل منہ لگیا دن گھوڑا دے لے جا جتھے بدماشاں دا راش ہوئے آواز آندہ ہے میری آساں مک گئیاں بھلا ہوئے یادر بات بھی بیٹھے ہو آواز آندہ ہے گھوڑا ادھے لے جا جتھے بدماشاں دا راش ہوئے بابا جی حکم عباس ہی جدہ گھوڑا ٹلیا شبیر دی نظر پہ گئی کمر تے ہاتھ رکھیا دینے میر تو دور نہ جا یا حسین میرے بعد بھی بیٹھے ہو یار رو رو کیا دینے میر تو دور نہ جا او میرا چاند اکھیاں دا او تروٹ کمر غریب دی گئی ہے سیدہ دا میں جیتا نہیں او میرا چاند غازی او میری لاش سڑنی پئی ہے سیدہ دا میں رو لگیا غازی بلہ وے یار جڑے بعد بھی بیٹھے ہو یار ہر بندہ مادم کرے حسین کا جرنیل کھڑا پڑ رہا ہے حسین دی عزت دی قسم ہے او جوانوں سلے حرامی عادلین کرو 9 لاکھ حملہ کرو او مادمیوں 9 لاکھ بغیر دوڑی آئے سید معاف کرے آئے دوڑی کنیز دا پتر آئے اس ویلے ایک حرام زادے بڑا وزنی خرد چایا ہے غازی دے ساری چماری آئے غازی زمین دے آیا ہے بابا جی 9 لاکھ دا جرنیل آئی عمر ابن سعد اکبر لتھائے خدا خیمے چو باہر نہیں آیا قاسم لتھائے خیمے چو باہر نہیں آیا ایک واری حرامی نچنا ہویا باہر آیا کدا جنا سپائی دسے آیا مبارک ہوئی غازی دے بازو قلم ہو گئے کتا نچنا ہویا باہر آیا ہر بندہ سارا پرسا دے دے آیا کتا نچ نچ کیا دائے جاؤ لوٹ لو چادر او جاؤ لوٹ لو چادر او جاؤ لوٹ لو چادر آیا زینب دی او اینو کر دیا سارا اریانے او مائے پوچھنا ہے فضل یا حسین جڑے بعد بھی بیٹھے ہو یار ہر بندہ پرسا دے وہ حسین دی عزت دی قسم ہے کتا نچ نچ کیا دھایا جاؤ لوٹ لو چادر آیا زینب دی او اینو کر دیا سارا اریانے حسین دی عزت دی قسم ہے اس ویلے علی دی دھی دی چادر لہ گئی ماتم کیتا ہے رو کیا دھیے میں کوئی نہیں زامنہ داڑیا چادر دی ہونا ہر کوئی خدا نگران ہے او میرا غازی لہ گئے
اللهم صل على محمد